أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث الغاشية؟ کچھ پہنچی ہے گل اس چھا جان والی آفت دی. وجوه يومئذ خاشعة. کئی منہ اس دن نیویں ہون گے. عاملۃ ناصبة. محنت کر دے تھکتے ہون گے. تلا نارا حامیہ. پین گے نہایت تتی آگ بچ. تقا من عین آنیہ. لائے جان گے سردے پانی دے چشمیوں. لیس لہم طعام الا من ضریع. نہیں ہونا لی خوراک پر کنڈیالی بوٹی. لا یسمن ولا یغنی من جوع. نہ موٹا کرے تے نہ کچھ بھوک لائے. وجوہ یومئذ ناعمہ. کئی منہ اس دن لا لا کر دے ہون گے. سعیہا راضیہ. کمائی اتے راضی ہون گے. فی جنت عالیہ. چے بہشت وچ. اتسمع فیہا لاغیہ. تسنن گے اتھے بکواس. فيها عين جارية. اوتھے چشمے ہون گے وگدے. فيها سرر مرفوعة. اوتھے ہون گے تخت اچے. وأكواب موضوعة. آب خورے نے ترے ہوئے. ونمارق مصفوفة. سرانے ہون گے صف بدے ہوئے. ورابی مبثوثة. بچھونے ہون گے کھلارے ہوئے. الا ينظرون الى الابل كيف خلقت. بھلا پھر نہیں ویکھ دے نے اونٹھا والے کیکر بنائے. الى السماء كيف رفعت. آسمان والے کیکر اونچا کیتا. الى الجبال كيف نصبت. پہاڑا والے کیکر گڈے. الى الارض كيف سطحت. زمین والے کیکر بچائی. ذکر انما انت مذکر. سو تو مت دے تیرا کام ہے نیرا مت دینا. لست علیہم بمسیطر. نہیں ہے تو انہوں نے کچھ دروغا. الا من تولا وکفر. ہر جن منہ موڑیا تے انکار کیتا. يعذبه الله العذاب الأكبر. تام مارے گا انو اللہ بری مار. إن إلينا إيابهم. ضرور ساڈے والے انہاں دا مڑ آونا. ثم إن علينا حسابهم. پھر ساڈے ذمے انہاں دا لکھا.